تمام احباب کی مرتبہ درود شکر و محبت اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه المكرمين المعزمين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تمام احباب مل کے محبت نال پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم مل کے باواز بلند پڑھو انشاءاللہ حاضری ہو جائے گی الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا وَأَصْحَابِكَ يَا سَيِّدِي يَا حبیب اللہ عاشقان غلامان حسین دا جمع غفیرے ایک مرتبہ مل کے باواز بلند پڑھو الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا وَأَصْحَابِكَ يَا سَيِّدِي يَا حبیب اللہ دین ہے عطا حسین دے سلامت رہو بھائی تو سب توجہ کر لی دین ہے عطا حسین دے ساڑھے پیشوا حسین دے دین ہے عطا حسین دے ساڑھے پیشوا حسین دے دین ہے عطا حسین دے ساڑھے پیشوا حسین دے پشتے بہ گیا نبی دی پشتے اے ابتدا حسین دی اے ابتدا حسین دی اے ابتدا حسین دی ساڑھے پیشوا حسین دے ساڑھے پیشوا حسین دے ساڑھے پیشوا حسین دے
عرش ویکھنا زمین تے عرش ویکھنا زمین تے ویکھ کربلا حسین دے ویکھ کربلا حسین دے ساڈے پیشوا حسین دے ساڈے پیشوا حسین دے تسا توجہ فرما لئیے عرض پہ کرنا اے حق دیرا تے لکھ ٹرے کوئی حق دیرا تے لکھ ٹرے کوئی ٹور ہے جدا حسین دے ٹور ہے جدا حسین دے ساڈے پیشوا حسین دے تسی بھی کہہ سکتے نے ساڈے پیشوا حسین دے ساڈے پیشوا پیشوا حسین دے اے ساڈیاں دھیاں دے سر اُتے ساڈیاں دھیاں دے سر اُتے اج بھی ہے ردا حسین دے اج بھی ہے ردا حسین دے ساڈے پیشوا حسین دے ساڈے پیشوا حسین دے اے دین تے ایمان صرف نہیں دین تے ایمان صرف نہیں جان بھی فدا حسین دے جان بھی فدا حسین دے ساڈے پیشوا حسین دے اے پوچھ دی رہی سکینہ شمر تو پوچھ دی رہی سکینہ شمر تو دس کیے خطا حسین دے دس کیے خطا حسین دے ساڈے پیشوا حسین دے اللہ کریم میری تواڈی سب دی حاضری اپنی پاک بارگاہ اقدس دے اندر قبول فرمائے احباب دے علم دے اندر آج دا سالانہ اہتمام انتظام آج دی محفل عالیہ ذکر شہداء کربلا بھائی محمد عمران صاحب شہباز صاحب بھائی ممتاز صاحب اور انہوں نے بھائیاں نے گھر والے نے اپنی والدہ ماجدہ مرحومہ مغفورہ دے اصال ثواب لئی اہتمام کیتا ہے اللہ اس کا اجر عطا فرمائے اللہ کریم اماں جی دے درجات بلند فرمائے بخشش و مغفرت فرمائے اللہ انہاں سارے بھائیاں نو آپس ہمیشہ اتفاق عطا فرمائے اللہ اس علاقے تے رحم و کرم فرمائے اس قبرستان تے رحمت فرمائے اللہ دے دو ولیاں دے درمیان بیٹھے ہیں اللہ اپنے نہ ولیاں دا صدقہ ساڑھے سارے دی حاضری قبول فرمائے بغیر کسی تاخیر دے احباب نو میں اپنے گفتگو اللہ چلا قرآن مجید فرقان حمید دی جس آیت مقدسہ دی تلاوت عرض کیتی گئی اس دے ضمن دے اندر ایک دو باتاں جناب دے گوش گزار کراں بغیر کسی فرقہ وریت دے کوئی فرقہ وریت دی بات نہیں کوئی سیاسی بات نہیں اسی خالصتاً ذکر اہل بیت مصطفیٰ دے واسطے اکٹھے ہیں تے اس توتے میرا خیال ہے بھی چنگی گل کوئی نہیں سبحان اللہ ایک بات میں ضروری سمجھنا بچے جوان بزرگ جتھے تائیں بھی میری آواز جا رہی ہے جناب دے گوش گزار کر دے وہاں حسین کسے لڑائی دا نام نہیں سبحان اللہ تھوڑی جی تکلیف کرنی بولن دی گرمی سارے واسطے برابر ہے حسین کسے لڑائی دا نام نہیں کسے جھگڑے دا نام نہیں حسین
کسی عداوت و مخالفت و منافقت کا نام نہیں، حسین نام ہے محبت دا۔ سبحان اللہ وسدے رہو بھائی، تھوڑا جے بولو میں نال، حسین نام ہے الفت دا، حسین نام ہے عشق مصطفیٰ دا، حسین نام ہے دین دا، سبحان اللہ حسین نام ہے قرآن دا، حسین نام ہے غیرت ایمان دا، حسین نام ہے مرضی رحمان دا۔ اس نام نال جو محبت ہے، اس ذات نال جو محبت ہے، اے دکھلاوا نہیں، ریاکاری نہیں میرے بھائیوں بزرگوں دوستوں، اے محبت ڈائریکٹ محبت مصطفیٰ ہے۔ سبحان اللہ تو جس نو اے محبت نصیب ہو گئی اور بارگاہ مصطفیٰ بارگاہ خدا دے اندر قبول بھی ہو گیا، مقبول بھی ہو گیا۔ اور میں اکثر بات عرض کرنا، اللہ رب العالمین دی بارگاہ اقدس تک پہنچن واسطے، منگن واسطے بہترین تے شارٹ ترین جڑا رستہ ہے وہ حسین ابن علی دی ذات ہے۔ سبحان اللہ خوش قسمت نے وہ لوگ جنہاں نو یہ محبت نصیب ہو گئی، جنہاں نو یہ مودت نصیب ہو گئی، وہ دونوں جہانچ کامیاب ہو گئے۔ میرے بھائیوں بزرگوں دوستوں، میں بچے ایک لفظ بول گیا کہ حسین قرآن ہے، اس دے اندر شک نہیں، حسین قرآن نال ہے تے قرآن حسین نال ہے۔ سبحان اللہ جو مقصد قرآن دا ہے وہ مقصد حسین دا ہے۔ قرآن پاک و پاکیزہ، حسین پاک و پاکیزہ۔ تسی تھوڑے بولے نے، حسین قرآن طیب و طاہر، حسین طیب و طاہر۔ سبحان اللہ جو پیغام قرآن دا ہے وہ پیغام حسین دا ہے، جو مقصد قرآن دا ہے وہ مقصد حسین دا ہے، جو مقصود قرآن دا ہے وہ مقصود حسین دا ہے، جو منزل قرآن دی ہے وہ منزل حسین دی ہے۔ اللہ اکبر، اللہ کرے اور میری بات تو آڑے تو پہنچ جائے، تسی اندازہ کر لینا ہے کہ مقام حسین کیا ہے۔ یہ قرآن لا ریب ہے، حسین بھی بے عیب ہے۔ سبحان اللہ بے شک کیا بات جتھوں آیا ہے نا قرآن، آخری مدد دی توجہ کرنی، جتھوں آیا ہے قرآن اتھوں آیا ہے حسین، سبحان اللہ تے جتھے آیا ہے قرآن اتھے کھیڑیا حسین، تے جس زبان اقدس و مقدس و اطہر و مطہر تو ایک قرآن نکلے وہ زبان چوستا رہا حسین۔ ہون اگلا میں نہیں پتا بھئی حسین نانے دی زبان چوستا رہا ہے یا وحی الہی چوستا رہا ہے۔ اللہ اکبر، قرآن نال بھی محبت، حسین نال بھی محبت، قرآن اللہ اکبر، یہ چپ قرآن ہے، حسین بولتا قرآن ہے۔ اس واسطے میرے آقا نے فرمایا میرے امتیوں میں تو آڑے میں دو چیزاں چھڑ کے جا رہے ہیں، ایک قرآن ہے ایک میری اہل بیت ہے۔ اللہ اکبر، سلامت رو بھئی، ایک قرآن ہے اور ایک میری اہل بیت ہے۔ جے انہاں دوواں چیزاں دے نال تساں لگ کے رانا ہے، انہاں دوواں نو نہیں چھڑنا، انہاں نو چھڑ کے اگے چلے جاؤ گے تو مر جاؤ گے، رستہ نہیں ملے گا۔ انہاں دوواں نو چھڑ کے پیچھے ہٹ جاؤ گے، ہر جاؤ گے، رول جاؤ گے، منزل نہیں ملے گی۔ انہاں دے نال نال رہو گے نا تو پھر تر جاؤ گے، پھر مار نہیں کھاؤ گے۔ ہاں اگر انہاں دوواں دے وچوں جے تانوں قرآن دی سمجھ نہ لگے تے سجیوں کھبیوں کسے تو نہیں پوچھنا۔ کیا بات توجہ فرماؤ بھائی، قرآن دی سمجھ نہ لگے تے سجیوں کھبیوں نہیں کدوں پوچھنا، پھر تسا میری اہل بیت نو پوچھنا ہے۔ وہ تانوں دسن گے کہ عظمت قرآن کیا ہے، باویں جسم کدائیں ہویا، سر کدائیں ہویا۔ تے جے تو آنو میری اہل بیت دی سمجھنا نہ آوے تے اے بھی کسے تو نہ پوچھے آجے، کوئی نہیں حقیقت جان سکتا میری اہل بیت دی۔ پھر تسا قرآن تو پوچھنا ہے، قرآن تو آنو دسے گا اس گھر دی طہارت کیا ہے، اس گھر دی عصمت کیا ہے، اس گھر دا مقام و مرتبہ کیا ہے۔
کہ قرآن دسے گا میری اہل بیت کیے تو میری اہل بیت تو انہوں دسن گے بھی قرآن کیے. میری اہل بیت دے بغیر قرآن دی سمجھ نہیں آوے گی. حضرات محترم ساری دنیا دے علم دیاں ڈگریاں بندہ لے لوے ادو تک قرآن تو فیض نہیں حاصل کر سکتا جداں تک در اہل بیت مصطفیٰ تے نہ آ جائے. جداں تک اس گھر دی غلامی نہ اختیار کر لے, جداں تک اس محبت دی غلامی دا پٹانا اپنے گالج پا لے. اس واسطے قرآن میری اہل بیت نہ لے تو میری اہل بیت قرآن نہ لے. اے آپس سے جدا نہیں ہو سکتے, اے ہمیشہ اکٹھے رہن گے حتیٰ کہ حوض کوثر تے آ کے میرے نال ملاقات کریں. اللہ اکبر. اور اللہ دا قرآن سنو جس آیت کریمہ دی میں تلاوت عرض کیتی ہے, مختصر اس دا ترجمہ تے پھر کہ جی میں نے حکم کیتا گیا اس دی تعمیل کراں. اس دعا نال اللہ قرآن پڑھن دی توفیق عطا فرمائے. اچھی کہہ دعا میں. گرمی محسوس ہو رہی ہے, گرمی ہے لیکن کسی ہوا دا جھولا بھی آ جاندہ, شامیانے بھی لگے ہوئے, درختاں دی چھاں بھی ہے, سجے کھبے سبیلہ بھی ہیں, ہر سہولت ہے. میرے خیال ہے یہ 10 محرم 61 ہجری تو زیادہ گرمی کوئی نہیں. اور آج پھر 7 محرم الحرام بڑی اہم تاریخ ہے. اب دیکھ رہے ہیں نا ویچ محفل دے بھی لوگوں نے پانی پلا رہے ہیں. یہ سہولت ہے نا جی. جنہ دے ذکر چ بیٹھے نے انہاں تے 7 محرم نو مکمل پانی دی پابندی ہو گئی. اللہ اکبر. یہ پابندی پانی دی 7 محرم نو لگی ہے. خیمے اچ پانی پہلے دا کوئی نہ. اللہ جانے کتنے دنہ دی پیاس سی کربلا دے تسیاں دی. چند گھڑیاں توجہ فرما. اللہ قرآن پڑھن سنن سمجھن عمل دی توفیق عطا فرمائے. اللہ رب العالمین دا پاک فرمان بسم اللہ الرحمن الرحیم قل اے میرا محبوب فرما دے لا اسألکم علیہ اجرا, میں تو انہوں سب کچھ عطا فرمایا. ایدی تفصیل اچھ میں نہیں جانا چاہ رہے. سب کچھ دے وچ سب کچھ ہے, سب کچھ عطا فرمایا. ایدہ بدلہ میں تو اڈے کوڑو منگڑ نہیں آیا نہ لین آیا. میں تو خدا دی رحمت دے خزانے ونڈن واسطے آیا ہاں. ہاں ایدہ اگلا اسے سنو, جے تسی میں محمد نو راضی کرنا ہے نا, تسی چاہتے نہیں کہ ساڑیاں عبادتاں قبول ہو جان, دعاواں قبول ہو جان, میرے کلمے دا حق ادا کرنا چاہتے نے, میں نو اگر اجر رسالت دینا چاہتے نے تو پھر مال و زر نہیں, الا المودۃ فی القربا. اے میرا محبوب فرما دے پھر میرے قرابت دارانال مودت کرو. اے بچے بچے نو احتیاط ہے, میرے قرابت دارانال مودت کرو, میرے قرابت دارانال مودت کرو. اے میں محمد دے کلمے دا حق ہے, اے میں محمد دا اجر رسالت ہے, میں محمد راضی ہو جاواں گا. میرے بھائیوں بزرگوں دوستوں بچیوں, اللہ کرے میری بات سارے تائیں پہنچ جائے. صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین عرض کر دیں یا رسول اللہ لج پالا مہربانا ساڈا مشن یہ تسی راضی ہو جاؤ. تھوڑا جے بولو بھائی میرے نال بولو سبحان اللہ. اسی چاہنے ہیں تسی راضی ہو جاؤ, ساڈا مقصد یہ تسی راضی ہو جاؤ, ساڈا تن من دھن سب کچھ قربان ہو جائے. اسی آپ دی رضا چاہنے ہیں, اسی چاہنے ہیں ساڈے نیک عمل قبول ہو جائیں, عبادتاں قبول ہو جائیں, تسی راضی ہو جاؤ. اے فرماؤ او تواڈے قرابت دار کون جنہاں نال اسی مودت کریے تسی راضی ہو جاؤ. اللہ بھلا کرے حضور دے صحابہ دا, ارباں خرباں رحمتاں دا نزول فرمائے صحابہ دی مزارات تے. جنہ
سانو بڑی وڈی لڑائی تو بچایا، بڑے وڈے فساد تو بچایا، بڑے وڈے جھگڑے تو بچایا۔ صحابہ نے پوچھیا، ونڈ ہو گئی، پتہ لگ گیا اگر صحابہ یہ مہربانی نہ ساڈے تے کر، انہاں ساڈے تے مہربانی فرمائی تے آج ہر بندہ آکھیا میں محمد دا قرابت دار ہاں، میں محمد دا چوکھا لگنا۔ تو اڈا تو پتہ نہیں مڈو اسا مولوی ہیں کوئی نہ چلے گیا جی اسی محمد دے لگنے ہیں۔ اے مہربانی کیتی صحابہ نے، اے ٹاک لگ گیا گل دا، اے ٹاک والے لفظ سمجھ لگی نہیں، اے جھیڑا بج گیا، جھیڑا صحابہ نے مکوا لیا سی نا، جیڑا آج اس جھیڑے نو چھیڑ دا ہے نا صحابہ دا نہ لے کے، اللہ دے دو ولیاں دے درمیان بیٹھ کے میں آدھا پیا نہ کوئی وہ صحابہ دا سکتا ہے نہ کوئی اہل بیت دا سکتا ہے۔ وہ صرف دنگا فساد کرنا چاہتا، انہیں ترکڑی ہاتھ پھڑ لئیے، ایک پاسے صحابہ تے ایک پاسے اہل بیت، انہیں اپوزیشن بنا چھڑیے۔ خدا دیا بندیا اے جڑا اسی حسین پہ کرنے آنا، اسی کسی مولوی دی گل پیچھے نہیں لگے، اسی صحابہ دی گل سن کے کر دے۔ تھوڑے بندے کیوں بول لینے بھائی؟ سانو دسیا صحابہ نے اس گھر دا ادب کیویں کرنا ہے، اس گھر دا احترام کیویں کرنا ہے، اس گھر دے نال محبت کیویں کرنی ہے۔ صحابہ نے سانو دسیا ہے، اللہ نو راضی کرنا نہیں۔ سبحان اللہ۔ ایتھے جتنے بندے آئے بیٹھے نے کی مقصد لے کے آئے نے؟ جی قبرستان والے راضی ہو جائیں، شیخ عرص والے راضی ہو جائیں، اللہ راضی ہو جائے۔ تو صحابہ نے فرمایا تسی ویکھ لو ساڈے تے اللہ کیویں راضی ہویا۔ جی حضور دے صحابہ فرما تواڈے تے اللہ کیویں راضی ہویا؟ صحابہ فرماندے نے اسی اس گھر دے احترام کیتا ہے، اس گھر نال محبت کیتی ہے، اللہ آپ اعلان کیتا ہے لقد رضی اللہ عنہم ورضوا عنہ، میں اللہ تواڈے تے راضی ہاں تسی بیٹھے۔ سبحان اللہ، کیا بات، سبحان اللہ۔ ایتھے ضمناً ایک دو اشارے کرن لگا، اس صحابہ نے سانو کیویں دسیا بھی اس گھر دا احترام کرو۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ آپ تے لوگاں سوال کیتا ہر ویلے اس دروازے تے بیٹھا ہونا ہے، دس اس دروازے دا رنگ کی ہے، کلر کی ہے، اس کا اے لکڑی کی ہے۔ تے حضرت سلمان فارسی رون لگ پہ، لوگاں پوچھے کیوں؟ آپ نے فرمایا بڑا اوکھا سوال کیتا ہے۔ انہوں نے سوال اوکھا کہ میں ہر ویلے شبوئے تے بیٹھا ہونا ہے۔ آپ نے فرمایا جڑا ہر ویلے بیٹھا ہونا ہے میرا کمال نہیں ہے، تے ہے نا سائیاں دی مہربانی سبحان اللہ، جنہ میں انہوں قبول کر لے۔ تے رہی بات بھئی میں رنگ تو انہوں دساں اس دروازے دا کیے، آپ فرماندے نے جداں دا شبوئے تے بیٹھا آنکھ چاہ کے اس دروازے وال ویکھے ہی نہیں۔ بھئی ادب سکھو نا اس گھر دا، صحابہ کو سکھو، اس بوئے وال نہیں کدی آنکھ چاہ کے ویکھے، متاں بے ادبی نہ ہو جاوے۔ اس دروازے دے اندر محمد دی دھی بیٹھی ہے، میں کدی اس دروازے ہونے میری گل دل تے لکھ لو، جنہ اس دروازے دا حیا کیتا ہے نا وہ بھاویں رنگ دا کالا ہے نا کعبہ تھلے بلال اتے ہے۔ اس صحابہ اکرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین دا ساڈے تے احسان ہے۔ بھئی اسی تا صرف صحابہ نو نہیں مندے، تسی حیران ہو گئے نے میرے لفظ سن کے۔ مصیبت کو وڈی ہے پئی ہوئی ہے بھی جیڑا ذکر علی کرے اے جی شیعہ ہو گیا، ذکر حسین کرنے والا شیعہ ہو گیا، علی دے بابے دا ذکر کرنے والا شیعہ ہو گیا، جیڑا شہداء کربلا دا ذکر کرے شیعہ ہو گیا۔ اگو اشاوی مولوی دی گلاں پلے بن لینیاں نے بھی اے ٹھیک آندا پیا، اے ٹھیک آندا پیا۔ کیوں بھائی تو کی چاہنا ہے جی نال ذکر صحابہ بھی کرو؟ ہن میں ذکر صحابہ کردا پیا نا، ذکر صحابہ یہی ہے جو ذکر حسین ہے، کیونکہ سانو دسیا صحابہ نے، اسی صرف صحابہ نو نہیں منیا۔ اگلے لفظ سنیا، اسی صحابہ نو بھی منیا ہے، اساں صحابہ دی بھی مننی ہے۔ سبحان اللہ۔ ایک اشارہ اور کرا، بندہ کی نماز پڑھتا پہ مسجد نبوی شریف دے اندر حضور دی ظاہری حیات طیبہ، حضور خود تشریف فرما رہے۔ بھئی سمجھ آ رہی میری گلاں دی؟ نماز پڑھ رہے ہیں تے میرے آقا نے صد مارے، اے میری گل ضائع نہ کرے آجے،
جتنا بھی سفر کر کے آئے بیٹھے نے اتنی گرمی ایک سیکنڈ انشاءاللہ اس دا مول پہ جا سی میرے آقا نے اس بندے نو ساد ماریا وہ کی کردہ پیسی جی نماز پڑھ رہے ہیں نماز چنگا کام نہیں نماز ہے کندی تُسی ویکھ لو نہیں بولے نے بھی مولوی ہونے نہ نتال میں ٹائم ہویا کھڑا پڑھنی نصیبہ نال نے بولو میرے نال نماز کندی ہے اللہ دی تے کام چنگا ہے کہ چنگا نماز پڑھ رہے ہیں تے نماز اللہ دی میرے آقا نے ساد ماریا وہ نماز پڑھ دا رہے میرے آقا نے دوسرا ساد ماریا نماز پڑھ دا رہے میرے آقا نے تیسرا ساد ماریا نماز پڑھ دا رہے اس سکون نال نماز مکمل کی تھی سلام پھیریا میرے آقا دی بارگاہ اقدس دے اندر میرے علوی کیا ہے بات ضائع نہ ہو جائے وہ آیا نہ سجے پاسے ہوں سرکار نے چہرہ ہی کھبے پاسے پھیر سبحان اللہ اللہ وہ تھے کی کردہ پہ آہا نماز پڑھو کھبے آئے سرکار نے چہرہ سجے پاسے پھیر سجے آئے سرکار نے چہرہ کھبے پاسے پھیر آندہ ہے اچھا یا رسول اللہ تسی ناراض ہو گئے میں نماز پڑھ رہا سونے میں نماز پڑھ دا پیا تے ساتھ تو آٹے میں سن لے نماز پڑھ رہا چاہی دا سی نا سرکار فرماندے شاباش اچھی بات ہے بھائی تو نماز تے قائم رہا ہے بولو بولو میں نماز تے قائم رہا ہے پکا رہا ہے چنگا کیتا ہی نا کی کر رہا سی یا رسول اللہ نماز پڑھ رہا سی میرے آقا نے فرمایا نماز کن دیئے جی اللہ دی توجہ فرمایا تھا نماز دیتی کن نے جی تو شاہ اچھا نماز اللہ دی تھوڑی جی دی ڈبل رپیٹ کھاٹ کرو تھوڑی جی آواز کھلے آجا سلامت رہو نماز اللہ دی تے دیتی نماز تینو میں اے جن دی نماز ان دا فرمان نہیں سنے ایمان والے ہو جدو میرا محبوب ساتھ مارے فوراں چلے جاؤ اچھا یا رسول اللہ تو مطلب تسی تو پھر ناراض ہو گئے تسی ناراض ہو گئے نتیجے تو میری گل آگئی میرے آقا نے فرمایا صرف میں ناراض نہیں ہویا وہ بھی ناراض ہو گئی اچھا یہ تو مطلب ہے یا رسول اللہ پھر میں نماز دوبارہ پڑھا نماز دوبارہ پڑھا نماز تو میری گئی آئے میرے بدے ہاتھ نے میرے لفظ سن لویا میرے آقا نے فرمایا ہون نماز پڑھے آئی نہیں سرنا ہی ہون کلمہ بھی دوبارہ پڑھ میں پوچھ سکنا تو آٹے کو کدھے گئی نماز کی کیتا نماز نے یہ تو مطلب ہے نماز وہی ہے جو محبت مصطفیٰ پڑھی جائے نماز وہی ہے جو احترام مصطفیٰ پڑھی جائے اس سانو صحابہ نے دسیا ہے اس گھر نال محبت کرو صحابہ نے پوچھے یا رسول اللہ تو آٹے قرابت دار کون نے انہوں نے مہربانی نہیں کی تھی ساڑھے صحابہ نو ذرا بھی شک نہیں پیا بھی واتا سی ہوگی صحابہ نو اے پک سے جنہ دے بابے تو حکم ہو رہا ہے یہ کوئی ہور نہیں یا رسول اللہ لجپالا کہے فرماؤ جناب دے قرابت دار کون اور فرمان مصطفیٰ سن لو میرے آقا نے فرمایا او میرے صحابہ سن لو او میرا علی ہے تھوڑے بولے نے علی دے ناتے او میرے قرابت دار میرا علی او میرے قرابت دار میرا علی او میرے قرابت دار میرا علی اتھے دو چار فرمان سرکار دے مزید پڑھا چاہ ایک قبرستان والے بھی خوش ہو جاویں اللہ اکبر فرمان مصطفیٰ بلکہ میں انجا کا ذکر علی بزبان نبی سبحان اللہ لاجپال آقا نے فرمایا علی منی علی میرے وچوں ہے سبحان اللہ ایس تو اتے بھی کسے لانا ہے
میرے آقا نے فرمایا انا والی من نور واحد علی تے میں محمد دا نور ہکے انا والی من نفس واحد علی تے میں محمد دی جان ہکے انا والی من شجر واحد علی تے میں محمد ہکے شجر دے وچوں آئے انت اخی فی الدنیا والآخرہ علی میرا ایتھے بھی بھائی ہے اوتھے بھی بھائی ہے النظر الی وجہ علی عبادہ علی دا چہرہ ویکھنا عبادت ہے النظر الی علی عبادہ علی نو ویکھنا عبادت ہے ذکر علی عبادہ علی دا ذکر کرنا عبادت ہے علی دا ذکر سننا عبادت ہے زندہ ذکر کرنا عبادت ہے کوئی گویڑ کر سکتا ہے علی آپ کتنا حسین ہوئے سبحان اللہ اے میری تیری بات نہیں فرمان مصطفیٰ ہے علی دا ذکر کرنا عبادت ہے علی دا ذکر سننا عبادت ہے ضمناً ایک بات آ گئی ہے توجہ رکھیا میرے علم ایک سوال بھی کرنے لگا بھی ایک بندہ نماز پڑھ دا پہ مسجد دے اندر کھڑا ہو نماز پڑھ رہے یہ عبادت کر رہے ایک بندہ مسجد دروازے تے کھڑا ہے وہ اے نماز پڑھ دے پہ انہوں ویندہ پہ ہے پڑھ دا نہیں پہ انہوں نے بندہ پوچھے بھی کی پہ کرنا ہے دروازے کھڑا تو او اگو آکھے بھی او بھی عبادت پہ کر دا ہے تو میں بھی عبادت پہ کرنا اے برابر ہو گئے میرے خیال سوال میرے سر دو تو گزر گئے ایک نماز پڑھ دا پہ دعا نمازی نو ویندہ پہ اے ویکھنا رہے دی ہو جا سی کوئی نہ دعا بندہ او دے ہاتھ تسبیح آندھا جی میں نماز دا بڑا بڑا عاشق ہاں ہر ویلے نماز دا ورد پہ کر دا نماز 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 ہو جا سی نہیں یہ دا مطلب ہے نمازی جیڑا ہی متقی تے پرہیزگار ہوئے انہوں ویکھیاں بھی نماز نہیں ہوندی تسی جگ کے بولے نہیں نماز دا ورد کیتیاں بھی نماز نہیں ہوندی پھر بلا دے وہاں نمازی نو ویکھیاں بھی نماز نہیں ہوندی نماز کیتے ہیں بھی نماز نہیں ہوندی اس گل دا مینوں نہیں پتا حسنین دے بابے دا مقام و مرتبہ کی ہے میرے آقا نے فرمایا علی دی او ذات ہے جس نو ویکھنا بھی عبادت ہے علی علی کرنا بھی عبادت اچھا جی دنیا دی گرمی بھی نہ لگتے قبر دی گرمی بھی نہ لگتے حشر دی گرمی بھی نہ لگتے دنیا آپ چاہ کے بول حیدر حیدر یا حیدر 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 یا حیدر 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 یا حیدر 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 تو جب اندر علی نبی دا بھائی تو جب اندر علی نبی دا بھائی میدان غدیر غدیر پیا گواہی نارے رب دے یار ہے نارا حیدر تو نہیں سکنا مارے نارا حیدر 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 یہ بندہ سنسا ہے یہ کمزور ہے وہ دا ہاتھ پکڑ کے اچھا کرو مولا علی لناب دے ہاتھ اچھا کر تیرے بخت اچھے ہوں گے بول حیدر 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 خیبر فتانہ عمر دے وچ آیا سی خیبر فتانہ عمر دے وچ آیا سی نبی نے جنگا علی دے ہاتھ پڑھایا سی کردہ بیڑا پار انارا حیدر تو ہی سجنا پار انارا حیدر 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 یا حیدر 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 سب اقرار شیر سوانے واسے نارے لوگ کا ہور بھی بہت بنائے نارے لوگ کا ہور بھی بہت بنائے جگ دے اندر تھاؤ تھائیں لائے کیونکہ اے نارا میرے نبی لایا ہے نارے ادا سردار ہے نارا حیدر نارے ادا سردار ہے نارا حیدر ہاتھ چاہ کے مارے نارا حیدر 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 نارا حیدری نارا حیدری نارا حیدری سبحان اللہ لجپال آقا نے فرمایا علی دا ذکر کرنا عبادت ہے علی دا ذکر سننا
عبادت اور سارے عبادت شامل ہو، وہ فضائل تمام پہ کرنا وقت اجازت نہیں دے رہا، بس پیار علی دائے، اقرار علی دائے، بس پیار علی دائے، اقرار علی دائے، بس پیار علی دائے، اقرار علی دائے، جوان بولن میرے نام ہے، جوان بولن علی دائے، اقرار علی دائے، بس پیار علی دائے، اقرار علی دائے، دوزخ نہیں جا سکتا کدی حبدار علی دا، سردار علی دا، بس پیار علی دائے، اقرار علی دائے، سلامت رہو سلامت رہو، اے ساڑیاں چپاں دی وجہ تو گالے تھے پہنچ گئی ہیں، اور سوشل میڈیا تے کھل کھلا کے بغیر کسی جھجک دے اگلے آندے پہنے، محمد دے اممہ تے ابا کلمہ نہیں پڑھیا، علی دے ابا کلمہ نہیں پڑھیا، من کل تو مولا والی حدیث کوئی نہیں، الحسین منی وانا من الحسین والی حدیث کوئی نہیں، علی کا بیچایا ہی کوئی نہیں ہے، ایک گالے تھے پہنچ گئی تے میں عرض پہ کرنا کعبے دے وچ ویر نبی دا آیا ہے، ایک باری پڑھو نا سبحان اللہ، کعبے دے وچ ویر نبی دا آیا ہے، پاک نبی نے چم کے سینے لایا ہے، لگتا اج دربار علی دا، سردار علی دا، ہاں بس پیار علی دائے، اقرار علی دائے، تفصیل اچھ نہیں جانا چاہتا، صرف شعر پڑھنا چاہنا، ایک باری پڑھو سبحان اللہ۔ علی محمد فریدی صاحب توجہ کرنی ہے، جگ دے ہر ایک ابتر کو لو پوچھ جا کے، ہر ایک ابتر کولو پوچھ جا کے، جگ دے ہر ایک ابتر کو لو پوچھ جا کے، مرحبا تر شرطر کو لو پوچھ جا کے، ٹھلیا کسے بھی نہیں کدیے وار علی دا، سردار علی دا، میری تیری بات نہیں، میری تیری بات نہیں ہے، نبیاں تے سلطان نے فرمایا ہے، حیدر دیئے کل کائنات تیرے آیا ہے، بازو بکھایا ہے، نبی سرکار علی دا، سردار علی دا، بس پیار علی دائے، اقرار علی دائے، دوزخ نہیں جا سکتا کدی حبدار علی دا، سردار علی دا، میرے آقا نے فرمایا میرے قرابتدار میرا علی ہے، او میری فاطمہ، میرا حسن، میرا حسین، اینا نال محبت و مودت کرو، اے میری محبت ہے، اے میرے کلمے دا حق ہے، اے میرا اجر رسالت ہے، میرے بھائیوں بزرگوں دوستوں، قرآن حفظ کر لیا، قرآن دیا 6668 آیتاں پڑھ لیا، جے اس ایک آیت دا مسلمان حیا کر لونا، کدی بھی قاسم دی لاش تے گھوڑے نہ بھجینا،
अल्लाह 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 अखे वस पईयां कबूलियत दी मोर लग गई है। अज 7 मुहर्रम है, हाय मैनू हुक्म कीता गया है शहजादा कासिम इब्न इमाम हसन अलैहिस्सलाम की दसा कितना हसीना कितना नाज़िका कितना नफीसा उम्र 13 साल समदा मां दी झोली विच उम्र 13 साल रोटी फुफियां खवावेना एक दिन खुद एक लुकमा तोड़िया रोटी दा औलाद वाले बैठे ने हाथ जख्मी हो गया। मैं आना एक लुकमा तोड़न नाल हाथ जख्मी हो गया। ओदा किवें गुजरदी रही जदा मशरक दे घोड़े मगरब नु भज गए, मगरब दे घोड़े मशरक नु भज गए। इतना नफीस इतना नाजुक तरीन शहजादा जेड़ा हसन दी पूरी सूरत आ दी रात आई। मेरे हुसैन खैमिया दा जायजा ले रहे ने। एक खैमे दे दरवाजे ते आए, एक बीबी मुसल्ले ते बैठी है, झोली दे विच पुत्तर दा सिर है। कदी पुत्तर दा सिर चुमदी है, कदी पुत्तर दियां जुल्फां चुमदी है, कदी पुत्तर दे रुखसार चुमदी है। लिटाए होए मिट्टी ते जे ज्यादा तकलीफ ना होए ए जुमला करामा जितनी गरीब होए बच्चियां नु मिट्टी ते नहीं समझदी है। क्या बात है तुहाडी भाई, क्या बात है। रो रो के आंदी पईया ए कासिम तेरे दाद के वड्डे लाजपाल है। जदा तेरा चाचा हुसैन अल्लाह अकबर मदीने तू लैके करबला ताए। हाँ लाजपाली दी हद जदा दा तेरा बाप हसन टुरे आए तेरे चाचे हुसैन मैनू भर जाए नहीं सद आए। अम्मा सददा वसते रहो भाई वसते रहो। हर आँख वस पई मेरा लाल तेरिया फुफियां वड्डियां लजपालन। काश अज तेरा बाप हसन होवेया दीन ते औखी बन गई है भिरा दा साथ देवेया। शहजादे मां दी झोली छड़ी मां दे अथरू पूंज के आंदा अम्मा रो नहीं मैं हसन दा पोतरा वजह दस रोवण दे फरमैंदियां ने अज तेरा बाप हुंदा ओ तेरे चाचे दा साथ देवेया। शहजादा हाथ भर के आंदा अम्मा रात मुक लैण दे दिन चढ़ लैण दे इंज मैदान च जासा चाचा हुसैन खुद ऐलान करसी कासिम नहीं अज हसन भिरा पे जांदा। वसते रहो भाई वसते रहो दिन चढ़ लैण दे। हर शहीद दी लाश मेरा चाचा कंधे नाल ला के लिया। जदा मेरी वारी आई ना सिर ते रख के जदा 11 मुहर्रम दी फजर तुसा इथों टुरना है ना अगे किबला पीर तार शाह साहब पढ़ रहे हैं ना तुसी सुन रहे हो। हर मां अपने पुत्र नु मिल सी। जदा मेरी वारी आई ना अम्मा मैनू मिल न सकसे मैं हाल ही इसे चोसा दिन चढ़ लैण दे। चढ़िया दिन दसदा फजर तू लैके ढलदी जोहर ताई शहजादे एक मरतबा नहीं कई मरतबा इजाजत मंगी है नहीं मिली।
میرے حسین فرماوینا قاسم کیویں ٹورا تیرے ٹور جاون نال میرے دو ویڑے خالی ہو جا وستے رہو بھائی آخرکار اجازت دینی آئی اجازت دے دیتی تیار کیتا اپنے ہتھی سوار کرایا ہے میرے بھائیوں بزرگوں دوستوں ماں ویندی رہی بہنا ویندیاں رہیاں پھوپھیاں ویندیاں رہیاں حسن دی صورت ٹرے آیا میدان چپڑا مشن دسے تعارف کروایا حجت تمام کیتی ہے سلسلہ شروع ہو گیا بڑے بڑے سور میں بڑے بڑے پہلوان واصل جہنم کیتے اعلان ہو گیا بچہ نہ سمجھ رکھو اے غازی دا شاگرد واہ بھائی واہ بچہ نہ سمجھ رکھو اے علی دا پوترا ہے یک بارگی نال حملہ کرو دھوکے نال حملہ کرو قریب آگیا اجازت دے اللہ اکبر یک بارگی نال حملہ کیتا ہے کمینے ایک بغیرت اگے ودھے آئے سنبھل کے سنے آئے اس کمینے چھوپ کے دھوکے نال نیزے دا کیتا ہے وار نیزہ شہزادے دیاں پسلیاں وچ لگدا گیا ہے شہزادے زین چھڑیے زمین تے آیا ہے میں پڑھ لیا تسا سن لیا زمین ہلن ہو گئی ہے شہزادے دی زبان تے لفظ آئین چاچا میرے حسین پہنچے میدان اور میں چھڑ دیتا ہے حسین کیویں پہنچے نے کم و بیش 2.25 مربع دا فاصلہ حسین پہنچے آپ دے پہنچن تک حسن دی یتیم دی لاش تے گھوڑے بھاج گئے مسلمانوں فرقہ وریت دیاں گلاں سوکھیاں شیعہ سنی دے تانے سوکھے ویکھ جتنے شہید کربلا دے کسے دا سر تلوار نال جسم تو جدا کیتا گیا کسے دا خنجر نال اس کلمے بدلے حسن دے یتیم دا سر گھوڑیاں دے سنبا نال جدا کیتا گیا ایک کلمہ دین اوکھا بچے آئے میرے حسین میدان پہنچے نے 4 چفیرے نظر ماری کدئی یتیم بھتری دلاش نظر نہیں آئی ساتھ مار کے فرمائے نے قاسم میرے حسن دی صورت قاسم آواز دے نظر نہیں آ رہے ہیں اولاد والے بیٹھے نے دل تے ہاتھ رکھ کے سننا ایک پاسوں آواز آئی ہے چاچا میرے حسین اتھے پہنچے نے اولاد والے او قاسم کوئی نہیں جسم دا ایک ٹکڑا وہ ٹکڑا لے چاک نظر ماری دوسرا ٹکڑا چادر سر تو چلائیے زمین تے بچھائیے یتیم بھتری دلاش دے ٹکڑے چاونے شروع چکیتے نے انج ٹکڑے چارے نے جویں باغ چ کوئی مالی پھول چندائے ہر ٹکڑا چاہ کے چوم کے چادر چ رکھ کے آدھے نے مولا تیری رضا مان لئیے اے میرے یتیم بھتیجے دی قربانی قبول کر لے میرے نانے دے دین رو حیاتی عطا فرما دے او میں اجازت دے قریب آواں آخری لفظ ٹکڑے چالے اے سوکھا کام میں بار بار دہرا دے اے سوکھا کام ہندے پوتر بھی بڑے پیارے نے اولاد والے بیٹھے نے پر بھتریے چوکھے پیارے ہوندے نے تے پھر بھتریہ ہوئے تے نال یتیم ہوئے اللہ اکبر اللہ اکبر
اے میرے حسین ہی جان سکتے ہیں، اے میرے حسین ہی سمجھ سکتے ہیں۔ بسم اللہ کرا شاہ صاحب تشریف لایا جی آؤں ہم احباب زیارت فرمان بس ہوں ہور جلدی کر لواں آپ دا خطاب دل نواز ہوئے گا میرا دل ہے تسی ایتھے آؤ آپ بیٹھ جاؤں آپ بیٹھ جاؤں شہزادے کی شہادت بھی بیان کی جائے بیٹھ جائیں بہت شکریہ جزاک اللہ بیٹھ جائیں اللہ آپ کو جزاک بسم اللہ اللہ اکبر گل یاد ہے جڑی میں کر رہا سی بھائی بس ہوں ہور جلدی ہو گئی قبولیت سمجھو مور لگ گئی ہے آل نبی اولاد علی تشریف لے آئے میں عرض پہ کرنا یتیم بھتری دی لاش دے ٹکڑے چادر چ پا لے گنڈ بن لئیے میرا دل آدھا ہے فرشتے رو رو کے آدھے حسن مولا بے نیازیں آج دنبا کیوں نہیں گھلے آئی مناوچ چھری بھی کوئی نہیں چلے دنبا آگیا ایتھے حسن دے یتیم دی لاش دے ٹکڑے ہو گئے آواز قدرت ہوندی ہے ملائکہ میرا تے میرے حسین دا معاملہ ہے اتھے خواب آئے تعبیر ہے اتھے آئے تائی تفسیر ہے او خلیل آئے شبیر ہے اے میرا تے میرے حسین دا معاملہ ہے او بعد دعا تک لے چلا قبلہ شاہ صاحب تشریف لے آئے نے گانڈ پان لئیے جتنے بزرگ جوان بچے بیٹھے نے تو ہی دسو ہونے کے گانڈ حسین کیویں چاہے نجف المو کر کے آدھے نے بابا علی قلعہ خیبر دا دروازہ ہے کنگلی نال چاونا سوکھا ہے قاسم دی لاش دے ٹکڑے چاونے ڈاڈے اوکھے نے گنڈ بن لئیے وڈیاں طاقتاں دا مالک حسین وڈے جگریاں دا مالک حسین گنڈ بن کے یتیم بطریے دی سر تے رکھ لئیے اور ذرا سنبھل کے سن لو تو میں اجازت لے لو گل کرن لگا اس لاڑے دی تے جائے خون دی مہندی لائی جائے دی لاش انوکھے رنگ دے وچ شارت گرم تو چائی سلامت روحہ رکھ وس پئیے قبولیت دی مہر لگ گئیے آخری دو لینا تے اوکھیاں ذرا سنبھل کے سن لو جدی ماں پوچھ دی آئی نہیں کاش میں آیا شاہ کٹھڑی کھول وکھائی اولاد والے ماں چمن لگی منہ بچڑے دا تصویر نظر نہ آئی ماں چمن لگی منہ بچڑے دا تصویر نظر نہ آئی بات تمام ہو گئی ہے جدے واسطے میں نے دوستہ سختی نال حکم کیتا چار لینا تو آڈی نظر کر کے اجازت پہ لینا دو پٹھے ہوئے پتر شبیر چائے تیرے تے یہ پیڑ آیا نا کلمہ تو سمجھ لے ابھی سانو دکانہ تو لب گیا ہون اندازہ کر لیں بھی یہ کلمہ قرآن دین بچیا کے ڈاؤک یہ دے کتنا خرچہ کرنا پہ زہرا دے لالنو بچارے لینا سنو کوئی تفصیل نہیں دو کٹھے ہوئے پتر شبیر چائے وچ
کربل دے میدان ایک قاسم ہا شہر والا دوجا سونیا دا سلطان وسدرو قاسم دی لاش نو انج چایا جویں کاری چاہے قرآن اکبر نو چاہے شاہ صاحب دا فرمان پھر پڑھ کون سمجھیا کنے کی سمجھیا دو کٹھے اور پتر شبیر چاہے وچ کربل دے میدان ایک قاسم ہا شیر والا دوجا سونیا دا سلطان شاہ صاحب فرما رہے نے پھر پاڑ بہنا نکیاں ہوئن وڈیاں ہوئن بھرا نکے ہوئن وڈے ہوئن اے بہنا دے دل چرمان ہوندے نے بھرا جوان ہوئے خوشیاں دے شیرے بننے آپس چاندیاں ودیاں دیاں نے جدہ بھرا خوشیاں دے شیرے بننے میں پلو پھڑائی اے لاغ منگنائے دوسری آکسی واغ پھڑائی میں اے لاغ منگنائے اللہ جانے قاسم دیاں بہنا دی نبدی کیویں رہی اللہ جانے اکبر دی بہن دی کیویں گزر دی رہی ہے جدے پھرا نہ گانا بتا نہ خوشیاں دا شہرہ بنیا شاہ صاحب دے حکم دی تعمیل پہ کرنا دو کٹھے ہوئے پتر شبیر چاہے وچ کربل دے میدان ایک قاسم ہا شہر والا دوجا سونے دا دو کٹھے ہوئے پتر شبیر چاہے وچ کربل دے میدان ایک قاسم شہر والا دوجا سونے دا سلطان ایک قاسم دی لاش نو انج چایا جویں کاری چاہے قرآن اکبر نو چین دے ڈھل لگ گئی پیو بڑھڑا پتر